ہیلو گائز، السلام علیکم، کے حال ہے؟ ٹھیک ہو؟ تے امید کرساں ٹھیک ہوسو۔ تے اج میں اتھوں اپنے پٹھے وڈھن آیا ودا۔ تے آ پٹھے ویکھ لیو، میرے آ پٹھے ہن گھاہ آلے۔ تے پٹھے وڈھن آیا ودا۔ اج ماشاءاللہ موسم بہوں سوہنا ہے، کیونکہ اج سادر بارش ہو رہی ہے تے موسم پیارا بنیا کھلا۔ تے اس توں بعد ہٹ تے تہانوں وکھائی جاواں جیہڑی میں سبزی نہ آئی گڈی، سبزی دا پروگرام وڑ گیا ہے، کیونکہ بارش آئی ہے اتنی کہ او ساری جمی کان وچ بھی گل گیا، سارا پروگرام وڑ گیا۔ یار افسوس بہوں ہویا، خرچے کیتے، محنت کیتی اتنی، پر سبزی نہ ہوئی۔ میرا دل آہے کہ بھائیاں نوں وکھاواں بھائی کیویں ہوندی ہے، کیویں نہیں ہوندی۔ اے آ ویکھ لیو، سبزی دا پروگرام وڑ گیا، ہک تیلا ہی کون جمی، تھوڑی بالی جمی پئی ہے، پر چس دی کانی۔ آ سبزی ہے، نرا گھاہ جمیا پیا، پر ہن ایہدے وچ اساں ہور سبزی گڈنی نہیں، اساں ہن شتالا گڈنا برسم۔ او انشاءاللہ تعالیٰ کوئی 15-20 دیہاڑیاں توں بعد گڈساں۔ تے باقی یار تساں سپورٹ نہیں کردے، سپورٹ کر لئی کرو۔ میں اتنی محنت نال تہاڈے واسطے ولاگ پینا، ایڈیٹنگ کرنا، ٹائم ضائع کرنا، تے اس توں بعد وی تساں میرا ولاگ نہیں ویکھدے۔ تے یار کوئی ہیلپ کرو، مدد کرو، فل ولاگ واچ کیتا کرو۔ اج سادر موسم بہوں پیارا بنیا کھلا۔ بدل تے مینہ اچ پٹھے وڈھنے، اے کہیں دا جگرا ہوندا، کھوبے دے وچوں پٹھے میں وڈھیندا ودا۔ ویکھ لیو تساں، تے آ ادے وڈھے پین، آ وڈھے پین۔ او میں کل تہانوں وکھایا ہن، تے انہاں دے نال دے آئی پٹھے کھلے۔ تے او وڈھی گئے ہن، ماشاءاللہ۔ اج موسم بہوں پیارا ہے۔ تے باقی کل دا ولاگ انشاءاللہ تعالیٰ ملساں۔ اج ٹائم میرے کول تھوڑا ہے تے تاں واسطے میں ولاگ تھوڑا بنایا تاکہ ٹائم مس نہ ہوئے۔ اج دوست میرے آئے ہوئے ہن، انہاں یار میرا ٹائم سارا مس کر لیا، نہیں تے میں تہانوں ہور ہی ولاگ پا تے وکھاواں۔ انشاءاللہ تعالیٰ صبح دا ولاگ لما ہو جاسی تھوڑا جیا۔ تے یار ہیلپ کرو تے فل ولاگ ویکھیا کرو۔ السلام علیکم۔ میں ہن پٹھے وڈھ لین تے وڈھ تے آ چاؤں ویکھ گھتوں ٹاٹ دے۔ تے آ ہتھیار چیک کر لیو تساں۔ تے وڈھ تے لے جاؤں، بارش ہی تھوڑے تھوڑے لتھی کھلی۔ تے ہن وڈھ تے لے جاونی تے اڈے تے سٹ دیونے، اڈے تے سٹے تاں تہانوں وکھا دے۔ اے میں ہن بہنے تے ویہلا ہو گیا، کم دھندا کر لیا تے ہن میں گھر جاندا پیاں۔ اے آ ویکھ لیو سادر بارش لتھی ہوئی ہے، تلکن چنگی ہوئی پئی۔ تے میں اس کھوبے ہن گھر جاندا پیاں۔ تے بارش توں بعد پنڈ دا تاں ماحول ہی ہور ہوندا۔ آ ویکھ لو تساں۔ ویکھیا شام the time ہو گیا بالکل تے بڑا رزلٹ آ رہی ہے فون وچ۔ بارش توں بعد آ سین ہوندا ہی نہیں ساڈے کول تاں۔ تے بہرحال ہن میں فری ہو گیا، گھر جا رہی۔ ویکھ لیو تساں۔ تے آ منجی ساری ماشاءاللہ چنگی ہوئی پئی۔ آ ویکھ لیو، مونجی چنگی ہوئی پئی۔ تے باقی آ جوار ہی کھلی نے سیٹا جائے۔ تے میں ہن ایتھوں وٹ کوئی سکوٹر چلا لیسی، ہک ٹیے دی جا ہے بس۔ ایتھوں اساں سکوٹر چلا تے ٹپنے آں۔ او بڑی مشکل نال اوتھے تہانوں وکھائینا جمپ اے تے جمپ توں ڈھان لگدا، آ جمپ آیا پیا۔ آ ویکھ لو، راہ سارا خراب ہے، اتھوں بندہ ایں ڈھے پوندا۔ تے مطلب اے، آ سولر پلیٹاں دے سٹینڈ کھلے، آ موٹر۔ تے ہن میں ایتھوں بھی ڈھانے آں۔ تے ہن میں گھر جا رہی ہوں۔ ویکھ تے بڑا ماحول ہے۔ تے یار تساں سپورٹ نہیں میری کردے، سارا کام کونج لیا میں۔ تے ہن فری ہاں بالکل، تے گھر جا رہی۔ آ وڑی پئی ہے ماشاءاللہ، دانداں تے واہی نے ساری بھوں، اتنی وڑی پئی۔ آ توڑی ہے سپیشل، میں ایک دن توڑی دا نا ولاگ بنیساں دمی انشاءاللہ تعالیٰ۔ بفضل خدا۔